बन के ओ दिलां दा करार आया, सारे जग दा ओ बन गम खार आया। बन के ओ दिलां दा करार आया, सारे जग दा ओ बन गम खार आया। जीदे आण ते मक्के विच तुम पै गई, होई रोशनी ते तारीकी गई। बीबी आमिना दा मन ठाराया, बीबी आमिना दा मन ठाराया। सारे जग दा ओ बन गम खार आया। लोकी तक तक सोच नू पैंदे ने, सोना मुखड़ा वेख के कहंदे ने। लोकी तक तक सोच नू पैंदे ने, सोना मुखड़ा वेख के कहंदे ने। किते नजर ना इंज दा जमाल आया। अच्छा तुसी माशाअल्लाह सारे उस्ताद जी कोलों दम कराण नहीं आए, तुसी तकरीर सुनन आए हो तो थोड़ी सुभान अल्लाह भी कह लो। माशाअल्लाह माशाअल्लाह, मैं दम करांगा एंड ते तुहानू इंशाअल्लाह, फिर तुसी सारी जिंदगी सुभान अल्लाह कहोगे। अच्छा जे सुभान अल्लाह कहन नाल तुहाडे ते कोई हो गया ना परचा पुरचा, ते तुहाडी जगह ते मैं चला जाऊंगा इंशाअल्लाह। हुण तुसी मुहब्बत नाल जरा प्यार नाल, मेहमान आंदे ने थोड़ा मुहब्बत करया करो, प्यार करया करो। लोकी तक तक सोच नू पैंदे ने, सोना मुखड़ा वेख के कहंदे ने। किते नजर ना इंज दा जमाल आया, किते नजर ना इंज दा जमाल आया। सारे जग दा ओ बन गम खार आया। सोना जद भी लब नू खोलदा ए, ओते चुन चुन मोती रोलदा ए। ओदा हर हर बोल कमाल आया, ओदा हर हर बोल कमाल आया। सारे जग दा ओ बन गम खार आया। कुल नबियां दा सुल्तान सोना, सारे जग दी बनिया जान सोना। सारे जग दी बनिया जान सोना। है यतीम ते बन सरदार आया, है यतीम ते बन सरदार आया। सारे जग दा ओ बन गम खार आया। आया बन इलियास गरीबां दा, वाली बनिया जग दे यतीमां दा। सब दुखियां नू गल लाण आया, दुखियां दे दर्द वंडाण आया। सारे जग दा ओ बन गम खारा
قرار آیا سارے جگ دا او بن غم خار آیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص استاذ العلماء فضیلت الشیخ محترم مولانا ادریس اصری صاحب حفظہ اللہ، احباب جماعت اور تسی جنہیں احباب تشریف فرما ہو، خصوصاً علاقہ بھر دے علماء، اللہ تعالیٰ تمام دی حاضری نو قبول فرما لے۔ جنہ بچیاں نے قرآن مجید دی تعلیم حاصل کیتی ہے، اللہ تعالیٰ انہاں بچیاں نو اپنے والدین واسطے بہترین صدقہ جاریہ بنائے۔ حضرات ذی وقار، ہر انسان دے دل اندر بہت ساری خواہشات ہوندیاں تے ہر انسان ایک کوشش بھی کرتا ہے کہ میریاں خواہشاں پوریاں ہوں۔ اسی اپنے دل دیاں حسرتاں اور خواہشاں پوریاں کرنے واسطے بڑی تگو دو اور بڑی کوشش کرنے ہیں۔ اچھا، اچھی نیک اور جائز خواہشات دا رکھنا کوئی بری بات نہیں، البتہ انہیں کہ ذہن وچ رکھو بھی خواہشاں ایڈیاں وڈیاں بھی نہیں رکھ لینیاں بھی انہاں دے پیچھے لگے تسی آخرت ہی بھول جاؤ، چونکہ دنیا دی زندگی عارضی ہے، آخرت والی زندگی ہمیشہ والی زندگی، او دا خصوصی خیال کرنا ہے۔ باقی نیک جائز خواہشات رکھو۔ اسی بعض دفعہ نہ اپنیاں خواہشاں اپنیاں مراداں پوریاں کرنے واسطے غلط رستے اختیار کرنے، بعض دفعہ اللہ دی ذات نال شرک کرن لگ جانے بھی ایتھوں شاید میریاں خواہشاں مراداں پوریاں ہو جان گی تے ہلاکت نو پہ جانے، بعض دفعہ چوریاں کرن لگ جانے ہیں، ڈکیٹیاں کرن لگ جانے ہیں، لوگاں دے پلاٹاں تے قبضے کرن لگ جانے ہیں، بھیناں دے مرلے کھا لینے ہیں، جوا کھیلن لگ گئے، سود لین لگ گئے، رشوت لین لگ گئے، اس طرح دے کماں اندر ذہن بن گیا بھی جنی دولت زیادہ ہوئے گی انیاں خواہشاں پوریاں ہونی۔ میرے بھائیو ذہن اندر رکھو، لبنا تو انہوں ہوئی ہے جو اللہ نے توڑے مقدر اچھ لکھ دیتا ہے، تے او تو لبنا ہی ہے جو اللہ نے لکھ دیتا ہے۔ کڈی عجیب بات ہے بھی جو اللہ نے لکھ دیتا ہے انہوں اسی حرام کر کے کھانے ہیں، لہٰذا غلط رستے نہ اختیار کرو، جو اللہ نے لکھیا ہو تو انہوں ملے گا۔ دل دیاں خواہشاں پوریاں کرنیاں نا، او دے واسطے شریعت نے سانو جائز رستے دیتے، سانو چاہیے او رستے اختیار کریے جڑے شریعت نے بیان کیتے۔ مثال دے طور تے تسی اپنے دل دیاں خواہشاں مراداں حسرتاں اپنے اللہ دی بارگاہ وچ پیش کرو، اللہ دے خزانے کو کمی ہے تے اپنے مالک کو منگو۔ ساڈا مسئلہ ہے بھی اسی چودھری صاحب دے تے پیر پھاڑ لینے ہیں، ایم این اے صاحب دا ترلا تے مار لینے ہیں تے اپنے رب دا ترلا کدی ماریا ہی نہیں۔ کدی رات نو اٹھ کے اپنے رب دا ترلا ماریا کر۔ اللہ فرماندے نے جدوں کوئی میرے سامنے ہاتھ پھیلاندا ہے، چولی پھیلا کے منگدا ہے، پھر مینوں شرم آندی ہے کہ میں انہوں خالی موڑ دیا۔ اپنے مالک کو مانگ۔ آقا علیہ السلام نے ایتھے تک فرمایا ہے بھی تانوں جُتی دے تسمے دی بھی ضرورت ہے تو تسی او دا بھی سوال اللہ کو کریا کرو۔ ساریاں خواہشاں پوریاں ہو جان گیاں، ایک رب دے در دے منگتے بن جاؤ۔ نمبر 2، نیک لوگاں دی، نمازی اور پرہیزگار لوگاں دی خدمت کریا کرو اور انہاں کو دعاواں لیا کرو۔ اللہ اپنے پیاریاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نواز دے۔ علماء کو دعاواں لیا کرو، خدمت کریا کرو، پیار کریا کرو۔ اپنے مولوی دا نکر وچ بیٹھ کے گلے نہ کریا کر بلکہ دی خدمت کریا کر۔
یہ نمازی آدمی ہے، یہ لوگوں کو نماز پڑھاتا ہے، بچیاں کو قرآن پاک پڑھاتا ہے، یہ دعاواں اللہ رد نہیں کرتے، یہ کو دعاواں لو۔ نمبر 3، اپنے والدین کو دعاواں لیا کرو، ماں باپ دیاں دعاواں میں اللہ شرف قبولیت نال نواز دے۔ تواڈے باپ دی حضرت جی جڑی دعا ہے نا، وہ اللہ تواڈے حق وچ رد ہی نہیں کردا، مگر وہی پہلے والی گل کہ اسی لوکاں نال بڑے چنگے ہاں تے باپ کو کدی دعا نہیں لئی۔ اپنے باپ دے قدم دبایا کر، اپنی امی دے پیر دبایا کر، ابو دے کندھے دبایا کر، دعاواں لیا کر، اللہ تیریاں خواہشاں پوریاں کر دین گے۔ بڑے بڑے کروڑا پتی لوگاں نال ملاقاتاں ہوندیاں نے، پوچھیا حاجی صاحب اللہ نے تانوں ماشاءاللہ بڑا ہی نوازیا ہے، تے حاجی کہن لگا مولانا میں 20 سال پہلے فروٹ دی ریڑھی لاندا سی تے اینا کچھ کتھوں لبیا ماشاءاللہ کروڑا ارباں پتی، تے رو کے کہن لگا اے میری ماں دیاں مینوں دعاواں لگ گئیاں، اے میرے ابو دیاں دعاواں دا ثمر ہے جو میں آج اس مقام تے پہنچیا۔ اپنے والدین دی خدمت کر کے دعاواں لیا کرو۔ نمبر 4، تو انہوں پتہ ہے بہت سارے خوش نصیب لوگ ایسے نے جنہ واسطے رحمت اور برکت پریاں دعاواں میرے کملی والے نے آپ کیتیاں، حضور نے دعائے رحمت فرمائی ہے، تے ساڈا ایمان ہے جنہوں سونے نبی دی دعا لب گئی اللہ نے ان دا بیڑا بننے لا دینا ہے۔ حضور دیاں برکت اور رحمت والیاں دعاواں، پھر کیوں نہ اسی سونے نبی دیاں دعاواں حاصل کریے۔ ماں باپ دیاں دعاواں بھی بڑیاں عظمت والیاں، اولیاء دیاں دعاواں بھی بڑیاں عظمت والیاں، علماء دیاں دعاواں بھی بڑیاں عظمت والیاں نے، پر سونے نبی دی دعا کیڈی برکت والی ہوئے گی۔ حضور دیاں دعاواں حاصل کریے۔ تسی کہنا ہے بھی آج دے دور وچ اسی نبی پاک دیاں دعاواں کیویں حاصل کریے بھئی، تے آج میں تانوں یہی دسنا ہے بھی آپاں کیویں حاصل کر سکنے۔ آقا علیہ السلام دی دعا کتنی قیمتی، کتنی باعث برکت ہے، اور آج دے دور وچ اسی حضور دی دعا کیویں حاصل کر سکنے ہاں، اے دے تے میری گفتگو ہے اج دی، تسی انتہائی توجہ نال محبت و پیار نال سماعت فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے، خذ من اموالہم صدقۃ تطہرہم، فرمایا سونیا اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکات لے لو، انہاں دیاں فصلاں دا عشر لے لو۔ جدوں اے لوگ اللہ دے رستے اندر خرچ کرن تے تسی قبول کر لینا ہے، اس ذریعے اللہ تعالیٰ انہوں پاکیزہ روزی عطا کرنگے، اللہ انہوں دے مال نو پاک کر دینگے، مولا کریم انہوں دا ظاہر بھی پاک کر دینگے، انہوں دا باطن بھی پاک کر دینگے۔ حضرات محترم اپنے مال دی زکاة دیا کرو، فصلہ دا عشر دیا کرو، اللہ دے رستے اندر صدقہ کریا کرو، اللہ پاکیزہ روزیاں دینگے، اللہ تواڈی زندگی نو پاک کر دینگے۔ اللہ اکبر۔ حضرات محترم اللہ فرماتے نے، تطہرہم وتزکیہم بہا وصل علیہم، فرمایا سونیا
جدوں یہ لوگ تانوں لیا کے دیون اللہ دے رستے اندر مال پھر تسی انہاں واسطے دعاواں کرنیاں نے برکت والیاں دعاواں رحمت والیاں دعاواں کرنیاں نے ان صلاتک سکن لہم سونیا تواڈیاں دعاواں انہاں واسطے باعث تسکین بن جان گیاں باعث رحمت بن جان گیاں باعث برکت بن جان گیاں تسی انہاں واسطے دعاواں کرنیاں نے حضرات محترم توجہ کریا جے غور کریا جے میرے پیغمبر دی دعا بڑی قیمتی دعا ہے میرے نبی دی دعا بڑی عظمت والی دعا ہے اللہ دے قرآن دا ایک ہور مقام سنیا جے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگوں اسی تانوں رسول عطا کیتا ہے جیڑا نبی اپنی امت دا غم برداشت نہیں کردا امت تے کسی مشقت دا جانا اللہ دے نبی تے گراں گزردا ہے بلکہ میرے پیغمبر امت واسطے حریص بن کے آئے نے حریص ہار بندہ ہی ہوندا ہے دیپال پوری او گل سنیا جے ہرس میرے دل اندر بھی ہے ہرس تواڈے دل اندر بھی ہے مگر ساڈا ہرس ہو رہے اللہ دے نبی دا ہرس ہو رہے ساڈا ہرس کیے اسی اللہ کو دعا کرانگے تے کوٹھی دا سوال کرانگے گڈی دا سوال کرانگے بینک بیلنس دا سوال کرانگے اولاد دا سوال کرانگے اللہ اکبر مال دا سوال کرانگے مگر میں قربان جاواں میرے پیغمبر نے جدوں بھی اللہ کو سوال کیتا ہے دنیا دی چودر دا سوال نہیں کیتا دنیا دی دولت دا سوال نہیں کیتا میرے پیغمبر جدوں بھی اللہ کو سوال کیتا اس امت دی مغفرت دا سوال کیتا ہے اس امت دی بخشش دا سوال کیتا ہے میرے پیغمبر ایسے حریص نے امت دی فکر رکھن والے امت نال خیر خائی کرن والے ہن توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو کی پتہ لگیا یار غور کرو نا جیڑا نبی امت واسطے ہے ہی حریص ہے امت واسطے ہر ویلے فکر رکھن والا ہے اس نبی نو اللہ کہہ رہے نے فرمایا سونے امت واسطے دعاواں کرنیاں نے یار اس نبی دیاں دعاواں کنی اخلاص والیاں دعاواں ہون گیاں کنیاں پیار تے محبت والیاں دعاواں ہون گیاں اوے کدی منگدا دعاواں بیٹھ کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمر او رب نو منو داریا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں داریا اللہ اللہ او جڑے کوڑا گئے او صحابہ بنے جڑے کوڑا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے اللہ عطا دا گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں داریا اللہ اللہ اوے اس دے اخلاق تو جاواں قربان میں اس دے اخلاق تو جاواں قربان میں ویریاں تھلے
चादरा वछाउंदा रहा। अल्लाह अल्लाह नबी मेरे दा हौसला गालियां सुन के भी मुस्कुराउंदा रहा। अल्लाह अल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपनी उम्मत नाल बड़ी मुहब्बत करते सन। आका फरमाते ने दुनिया कायनात दे लोगों अल्लाह ताला ने हर नबी नूं एक खास दुआ अता कीती है ते जितने नबी दुनिया चाहे उन्हां सारियां दुनिया च अल्लाह कोलों दुआ मंग लईए मगर मैं अपनी उस खास दुआ नूं संभाल लिया है। अल्लाह दे नबी तुसी कादे लई संभालिया? फरमाया कल क़यामत दा दिन होएगा सूरज लोकां नूं तांबे दी तरह तपा रहा होएगा। हर बंदा नफ्सो नफ्सी दे आलम अंदर होएगा। जदों हर बंदा परेशान होएगा मैं दुआ अपनी उम्मत दे हक अंदर मंगांगा उम्मत दी निजात वास्ते मंगांगा। अल्लाहु अकबर। अल्लाह ताला उस नबी नूं कह रहे ने बिहा वसल्ली अलैहिम इन्ना सलातका सकनुल लहुम। फरमाया सोनिया उम्मत वास्ते दुआवां करनियां ने। हुण जरा तवज्जो करिया जे ओ कौन खुश नसीब लोग ने जिन्हां नूं मेरे पैगंबर दियां दुआवां मिलियां। अल्लाह ने उन्हां नूं रंग ला छड्डे अल्लाह ने करम कर छड्डे। आओ जरा पहली गल ते गौर करिया जे तुसी उलमा दी ज़बान विचों एक नबी पाक दे सहाबी दा बार बार नाम सुनदे रहिंदे जे सैयदना हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला हज़रत मोहतरम खतीब जुमा पढ़ाए खतीब दरस कुरान दे खतीब बात करे हर खतीब दी ज़बान अंदर बार बार तुसी नबी पाक दे इस सहाबी दा नाम सुनोगे। वजह पता है कि ये पीछे मेरे आका दी दुआ है ये पीछे कमली वाले दी दुआ है। सैयदना हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला एक दिन चलदे चलदे नबी पाक अलैहिस्सलाम कोल आए ते आके कहन लगे अल्लाह दे नबी मेरे दिल दी ते बड़ी वड्डी तमन्ना है मेरे दिल दी बहुत बड़ी ख्वाहिश है। अबू हुरैरा की तमन्ना है? अल्लाह दे नबी मैं चाहना वा मैं हदीस दा हाफिज बन जावा मैं चाहना वा मैं दीन दा आलिम बन जावा मगर सोनियो मेरा हाफजा बड़ा कमजोर है गल्लां भुल जाना वा गल्लां मैनू याद नहीं रहिंदियां। अल्लाह दे नबी दुआ करो ना अल्लाह ताला मेरा हाफजा मजबूत कर देवे अल्लाह मैनू कुरान और सुन्नत दा हाफिज बना देवे कसरत दे नाल हदीसां याद करना चाहना। रिपालपुर दे मेरी मिल्लत दे जवानों गल सुनने वाली है यार सहाबी रसूल दे शौक ते गौर करे अजे एडा सोहना शौक है नबी पाक दे सहाबी दा हदीस दा हाफिज बनना चाहना वा मैं दीन दा आलिम बनना चाहना वा। मादरत नाल साडे नौजवानां दे शौक ने फिल्मां वेखण दे ड्रामे वेखण दे मौसीकी सुनन दे या फिर महल्लियां दे चौक मल के खलोण दे ना सुनिया अपने शौक चंगे बना अपने दिल दे अंदर ख्वाहिशां चंगियां पालिया कर कदी तुम इंज दी ख्वाहिश दिल अंदर रख। अल्लाहु अकबर। मैं कुरान पाक दा हाफिज बनना है मैं नबी पाक दी हदीस दा हाफिज बनना है मैं दीन दा आलिम बनना है मैं पक्का नमाजी बनना है मैं तहज्जुद गुजार बनना है मैं लोकां नाल खैर खाई करने वाला बनना है कदी इंज दियां चंगियां ख्वाहिशां भी दिल अंदर पालिया कर। मादरत दे नाल नौजवानों और मेरी माओ बहनों अगर तुसी गल सुन लिया जे तवज्जो करिया जे अज दे साडे नौजवानां नूं पुछ लिया जाए इन्हां नूं 3-3 घंटे दियां फिल्मां दियां स्टोरियां ते चंगी तरह याद ने। मादरत दे नाल कुरान पाक दियां 4 सूरतां भी याद कोई नहीं इन्हां नूं नचण ते गाण वाले हज़ारां दे नाम याद ने। मादरत दे नाल इन्हां नूं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां 10 हदीसां भी याद कोई नहीं। अज दियां मेरियां मावां भैणां नूं इन्हां मौसीकी दे प्रोग्राम करने वालियां ते डांस करने वालियां बीबियां दे नस्लां दा भी पता है मगर नहीं पता ते नबी पाक अलैहिस्सलाम दियां बीवियां दे नामां दा ही कोई नहीं पता नहीं पता ते नबी पाक दियां बेटियां दे नामां दा ही कोई नहीं पता। मेरे भाइयों दीन वल आओ कुरान और सुन्नत दी तालीम वल आओ साडा मुआशरा कितना बिगड़िया पिया है वेखने मैं 80 साल दे बुजुर्गां नूं जानना वा जिन्हां 80 साल दी उम्र तक नमाज़े जनाजा दियां दुआवां ही कोई नहीं याद कीतियां। मैं ऐसे बुजुर्गां नूं जानना वा 50 60 साल दी उम्रां गुजर गईयां ने मगर उन्हां नूं नमाज दा तर्जमा तक याद नहीं है दुनिया दीयां गल्लां
بڑیاں یاد نے، دنیا دے قصے تے کہانیاں تے لطیفے بڑے یاد نے، مگر نبی پاک دی حدیث یاد کوئی نہیں، اللہ دے قرآن دی آیتاں یاد کوئی نہیں۔ شوق اچھا بڑا، او یار کڈا بد نصیب او نوجوان ہے جدے باپ دی میت دے سامنے پئی تے انہوں نماز جنازہ دی دعا ہی کوئی نہیں آندی۔ کڈی بد نصیبی اس باپ دی جدے 6 پتر جوان نے تے ایک بھی اس قابل نہیں ہے جیڑا اپنے باپ دا جنازہ پڑھا سکے، اپنے باپ نو غسل کفن دے سکے۔ یار آپا مسلمان ہاں، اسی مسلماناں دے معاشرے چ رہنے ہاں، اسی کلمہ پڑھن والے لوگ ہاں، ساڈا معاشرہ تے اس قابل ہونا چاہیے کہ بیٹی دا نکاح ہوئے تے باپ اپنی دھی دا نکاح آپ پڑھاندا بیٹھا ہوئے۔ اللہ اکبر، ماں مر جائے تے دھی اپنی ماں نو آپ غسل دیندی ہوئے، آپ کفن دیندی ہوئے، آپ اپنی ماں دی اللہ اکبر میت دے احکامات نو سنبھالے۔ باپ مر جائے تے پتر اپنے باپ نو آپ غسل دیوے، آپ کفن دیوے، آپ جنازہ پڑھائے تے آپ اپنے باپ نو لحد دے اندر اتارے۔ خدا را معاشرہ اس قابل بنا لو، حدیثاں پڑھن والے بن جو، دین سیکھن والے بن جو۔ اللہ اکبر، مینوں خوشی ہوئی چھوٹیاں چھوٹیاں بچیاں قرآن پاک دی تعلیم حاصل کیتی ہے، چھوٹے چھوٹے بچیاں قرآن پاک دی تعلیم حاصل کیتی ہے۔ حقیقی سرمایہ دوستو اے جے، او میرے سونیا ویرا، اپنی گڈی دا بڑا خیال کرنا ہے، کوٹھی دا بڑا خیال کرنا ہے، بینک بیلنس دا بڑا خیال کرنا ہے، بیڑیاں دا بڑا خیال کرنا ہے، ٹریکٹر بڑے سنبھال سنبھال کے رکھنا ہے۔ اپنی اولاد تے محنتاں کیوں نہیں کردا؟ مار جانا ہی تے دنیا چڑھ جانا ہی، نہ کوٹھیاں نال جانیاں نے، نہ بلڈنگاں نال جانیاں، نہ زمیناں نال جانیاں، نہ ٹریکٹر ٹرالیاں نال جانیاں۔ ہاں خواہ جے تیری اولاد دیندار ہوئے گی، دین پڑھن سمجھن والی ہوئے گی، تے پھر انہاں دیاں ساریاں نیکیاں قبر وچ وی تینوں پہنچنیاں نے، حشر وچ وی تینوں پہنچنیاں نے۔ انج ہو کہ نہ مری لا وارث کہ تم مر جائے تے تیری اولاد نو اینا جملہ بھی نہ آوے، ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ انج نہ ہوئے کہ تم مر جائے تے تیرے پتر نو اینی گل بھی نہ دی ہوئے۔ خدا را اپنی اولاد نو دیندار بنا کے جا، اپنے بچیاں نو قرآن و سنت دا طالب علم بنا کے جا۔ میں خراج تحسین پیش کرنا ہونا ماپیاں نو جڑے آج دے دور اندر اپنیاں بیٹیاں نو دین پڑھا رہے نے، اپنے بیٹیاں نو دین پڑھا رہے نے۔ اوے سونےو ویرو، میرے باپ نے بڑی غربت دے باوجود میں نو دین دی تعلیم واسطے بھیجیا اور بڑی محنت نال دین پڑھن واسطے کلایا۔ حضرات تحدیث نعمت دے طور تے کون لگا تواڈے سامنے، میرے باپ دیاں بڑیاں محنتاں دے پیچھے، پر ایک گل ضروری دی پال پوریا، میری زندگی دی ایک نماز بھی ایسی نہیں، ایک خطبہ جمعہ بھی ایسا نہیں، ایک تقریر بھی ایسی نہیں جدے وچ میں اپنے مرن والے ابو واسطے دعاواں نہ کیتی۔ کوئی ایک تے اس قابل بنا جڑا تینوں دعاواں چ یاد رکھے۔ لاہور دے ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا دنیا دیاں بڑیاں یونیورسٹیاں اندر، پڑھ کے واپس آیا تے باپ دا انتقال ہو گیا۔ مولوی صاحب جنازہ پڑھان لگے تے آندا مولوی جی دسو جنازے چ پڑھنا کی؟ انہیں کہا 22 سال کی پڑھے آئی؟ یہ اسی بھی مغرب والے ہم پیچھے لگنا نہیں، پتر نو مولوی نہیں بنانا، مدرسے بھیجاں گے، کی کرے گا، کی پڑھے گا؟ اسی افسر بنانا ہے، لیڈر بنانا ہے، فلاں کرنا ہے، فلاں کرنا ہے۔ تے کی گل قاری قرآن افسر نہیں بن سکتا؟ حافظ قرآن افسر نہیں بن سکتا؟ کم از کم ہون تے تسی نہیں کہہ سکتے تواڈے ملک دا جرنیل ہی حافظ قرآن ہے، تواڈی فوج دا سپاہ سالار ہی حافظ قرآن ہے۔ اللہ اکبر ویر جی، عزت دین والے ہیں، دیئے دین پڑھن پڑھان والے بن جو، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو۔ قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کا قیمتی سرمایہ ہو، مستقبل ہو، ہر گھڑی
سب کی دعاؤں میں تم شامل ہو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو دین پڑھن پڑھان والے بنو عزت شان لبے گی گال دور چلی گئی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ سونے والا پائی کتھے پاجی شور کٹاؤ نا بات سمجھ نہیں آتا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک نو کہنے لگے سونیو میرے دل دی خواہش ہے میں حدیث دا حافظ بننا چاہنا مگر حافظہ بڑا کمزور ہے اللہ دے نبی دعا کرو نا میرے پیغمبر دے سامنے انج کر کے کپڑا ہے اللہ دے نبی نے دعا فرمائی فرمایا ابو ہریرہ کپڑا چک لے سینے نال ڈال ہے اللہ کرم کر چھڑے گا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرما دے حضور نے دعا دیتی سی کپڑا چک کے میں سینے نال ڈال آئے حضرت امام شافعی فرما دے نے میرے پیغمبر دی دعا دا رزلٹ نکلیا دی پال پوریا نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر کوئی سب تو بڑا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ السلام دیاں 5000 تمہیں زائد حدیثاں کلے نے بیان کیتیاں نے اتنا حافظہ مضبوط ہویا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ خدا مستدرک للحاکم دی صحیح روایت لوگ جناب وقت دے حکمران مروان بن حکم دے کول آئے آکے کہن لگے جناب مروان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے نبی پاک دے نال تھوڑا جا وقت گزارے آئے 3.5 سال دا وقت گزرے ہے نبی پاک دے نال مگر نبی پاک دیاں حدیثاں انہیاں کسرت نال بیان کر دینے سانو انج لگدا ہے بھی کولوں ہی گلاں کر دیندے نے تے مروان نے حضرت ابو ہریرہ دا امتحان لین واسطے بلا لیا گل سمجھن والی جے نبی پاک دی دعا دا رزلٹ ویکھیا جے مروان نے آپ دا امتحان لین واسطے بلایا تے کہن لگے جناب ابو ہریرہ سانو نبی پاک دی چند حدیثاں بیان کر دیو اسی بھی یاد کر لئیے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے ایکو مجلس دے اندر میرے پیغمبر دیاں درجنوں حدیثاں بیان کر دیتیاں درجنوں حدیثاں سنا دیتیاں انہیں جناب پردے دے پیچھے کاتب بٹھایا ہویا ہے اس کاتب نے ساریاں حدیثاں منوان نوٹ کر لیاں نے 1 سال دارسا گزر گیا اللہ اکبر حضرت محترم سال بعد دوبارہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بلایا گیا تے جناب مروان کہنے لگا جناب ابو ہریرہ وہ جڑیاں پچھلے سال تسی سانو حدیثاں سنائیاں سن سانو یاد نہیں رہیاں بھول گیا ہو سکے تے دوبارہ حدیثاں بیان کر دیو حضرت ابو ہریرہ اس مجلس وچ بیٹھے تے دوبارہ درجنوں حدیثاں پڑھ دتیاں ساریاں پچھلے سال والیاں حضرت ابو ہریرہ حدیثاں سنا کے چلے گئے انہیں پھر کاتب پیچھے بٹھایا ہے انہیں آج بھی ساریاں لکھ لیاں بلا کے کہنے لگا 10 وی منشیہ کنیاں حدیثاں کے پیچھے ہویاں کنی الفاظ بدلے گئے او آدھا مروان الفاظ تے کی بدلنے سن حدیثاں تے کی بدلنیاں سن حضرت ابو ہریرہ نے تے بیان کرن دی ترتیب بھی نہیں بدلیے کوئی ایک غلطی بھی نہیں ہونا دے بیان کرن اندر جنیاں حدیثاں تے جڑی ترتیب نال پچھلے سال بیان کیتیاں آج بھی اونیاں حدیثاں تے اسے ترتیب نال بیان کیتیاں بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم میرے نبی دی دعا ایڈی برکت رحمت والی دعا ہے حضرات محترم حضور دیاں دعاواں حاصل کریا کرو میرے پیغمبر دی دعا جنہاں نو لبھی ہے اللہ نے رنگ لا چھڑے نے اور صحیح بخاری دی ایک حدیث تواڈے سامنے رکھا میرے پیغمبر دی ایک صحابی حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عروہ رضی اللہ عنہ کوفے دے علاقے دے رہن والے سن تے نبی پاک نال ملاقات کرنے واسطے مدینہ طیبہ آئے حضرت عروہ ہے غریب بندے سن مگر تاجر بڑے سیانے سن تجارت دا بڑا اللہ نے مہارت دیتی سی تے نبی پاک فرماندے نے عروہ مینوں پتہ لگے ہے تو تاجر بڑا سیانا ہے بڑا دلچسپ واقعہ ہے حضرت عروہ فرماندے نے اللہ دے نبی تسی حکم کرو کی کرنا ہے تے
نبی پاک نے ایک دینار دیتا، فرمایا عروہ اے دینار لے جا، جا ذرا بازار وچوں میرے واسطے ایک بکری لے کے آ، مینوں ایک بکری دی ضرورت ہے۔ حضرت عروہ رضی اللہ عنہ جا رہے نے بکری لین واسطے، دیپال پوریا اے او تاجر جا رہا ہے جنوں میرے نبی نے چنگا تاجر آکھیا ہے، جنوں میرے نبی نے اچھا تاجر، اپنی نظر وچ او چنگا تاجر ہے نا جڑا گیڑا دین دا ماہر ہوئے۔ بندے آندے نے بھی بھئی ہاتھ دی صفائی بڑی وکھاندا ہے، بڑا سیاںا بندہ ہی ایک آدھا سیاںا ہے، یہ تے دنیا دا بے وقوف آدمی بے ایمانی کردا، لوکاں نال فراڈ کردا ہے۔ تجارت کرنا تے نبی پاک علیہ السلام دی سنت مبارکہ ہے، رزق حلال کمانا، اور نبی پاک نے فرمایا جڑا بندہ ایمانداری نال امانتداری نال تجارت کردا ہے قیامت والے دن انج میرے نال ہوئے گا جویں اے دو انگلاں نال تجارت ایمانداری نال کرو۔ حضرت عروہ رضی اللہ تعالی عنہ چلے گئے بازار اندر تے آپ نے تجارت دے ماہر سن، ایک دینار دیاں دو بکریاں خرید لیاں لے کے واپس ٹرے نا۔ ایک بندہ کہندا ہے بھائی جان بکری ویچنی ہے، آندے نے دونوں نہیں ویچنیاں، ایک ویچ لواں گا۔ رستے دے اندر سودا طے ہو گیا ہے، حضرت عروہ نے ایک دینار دیاں دو بکریاں خریدیاں سن، ایک بکری ایک دینار دی رستے چ ویچ دیتی ہے، ایک بکری تے دینار لے کے واپس آ گئے نے۔ کہندے لو سونیو دینار بھی لے لو تے بکری بھی لے لو۔ مزہ نہیں آ گیا تجارت دا، پیسے بھی واپس تے بکری بھی لے آئے۔ تے کو ساڑھے ورگا ہوندا تو انہیں کہنا واہ بھائی واہ تیرے نالوں چنگا تاجر ہی کوئی نہیں، پیسے بھی بچا لے ہیں تے بکری بھی لے ہیں، کمال ہی کر دیتی ہے۔ پر نبی پاک علیہ السلام نے پوچھیا، فرمایا عروہ کیویں لے کے ہیں؟ اسی تو پوچھدے ہی نہیں نا یہ گل۔ ساڈی بیٹی کالج وچ پڑھدی، اسی اونوں کدی نہیں پوچھیا بھی تیے میری اتنی حیثیت نہیں ہے بھی میں تینوں 60,000 دا موبائل لے کے دیاں تے 1.25 لاکھ دا کتھوں آیا ہے؟ میری تے نہیں پسلی نہیں کہ میں تینوں 20,000 دا سوٹ لے کے دیاں تے 40,000 دے لہنگے کتھوں آ رہے ہیں؟ کدی پوچھیا ہی نہیں۔ وہ کالج جاندی انہیں 3 بجے گھر آنا سی، رات 10 بجے گھر آ رہی ہے، پوچھدا ہی نہیں۔ بس سہیلیاں نہ لیٹ ہو گئے، او بھائی تو نہ پوچھ، ایک دن بہ کے تو روئیں گا چلائیں گا بھی میرے نال ہویا کی ہے۔ اپنی اولاد تے پیرا دیا کر، پوچھیا کر اپنی اولاد نو۔ سیدنا موسیٰ علیہ السلام نے مدین دے علاقے اندر او نوجوان لڑکیاں دیاں بکریاں نو پانی پلا دیتا نا، آج بکریاں دے پیٹ بھی بھر گئے تے تیاں ٹائم نال بھی گھر آ گئیاں۔ اچھا ہے فائدہ، تیاں بھی گھر جلدی آئیاں تے بکریاں بھی رجیاں۔ تے باپ بڑا غیرت والا، انہیں کہا پتر بہنا بعد وچ پہلے دسو اج جلدی آئیاں کیویں جی؟ اسی پوچھدے ہی نہیں، پتراں کولوں نہیں پوچھدے۔ وہ نواں اپلائیڈ فار موٹر سائیکل لئی پھردا ہے، اے کتھوں آیا؟ انہیں کہا بات تینوں پتہ ہی کوئی نہیں، تیرے پتر دی نوکری لگ گئی۔ اچھا کتھے؟ وہ ایک نویں کمپنی آئی، اچھا کنی تنخواہ؟ 2 لاکھ۔ ہن باپ نو پتہ نہیں بھی میرا پتر انہیں جو گیا ہے، بابے نے کوئی تحقیق نہیں کرنی، پورے محلے چ مٹھیائیاں ونڈ دینیاں، پتر دی نوکری لگ گئی۔ بندے کان سر جوڑ کے بہندے نے بھی یار ہے تے اوارا جہا سی، 2 لاکھ۔ اچھا جی او مال لے آئی ہوندا، بابا سمیٹی ہوندا، پتہ ادوں لگتا جدوں پولیس والے چوک کے ڈالے چھٹ دے۔ تو میرے پتر کی کیتا تے تانوں نہیں پتا؟ انہیں 20 ڈکیٹیاں کیتیاں تے 4 بندے مارے نے۔ اے نویں کمپنی آئی، ایتھوں آ رہا سی سارا مال، پھر بہ کے روندا پترا کی نیر مارے تے تسی کیوں نہیں پتا کیتا بھی کنہاں نال ٹردا ہے؟ تہاڈی ذمہ داری نہیں؟ تانوں پتہ کرنا چاہیے سی کنہاں کول جاندا ہے، کتھے دفتر ہے، کیڑی کمپنی ہے، میں ویکھاں تے صحیح۔ ادوں بس پیسے سنبھال رہے سی تسی۔ نہیں میرے بزرگوں میرے بھائیوں گل سمجھن والی ہے، خدا را اپنی اولاد تے پیرا دیا کرو، پوچھیا دسیا کرو پتر کتھے گیا سی، کتھوں آیا ہے، کیوں گیا سی۔ اللہ اکبر گلاں کریا کر، اگر تیرا ڈر اندے دل چوں ختم ہو گیا ایک دن تینوں ہی ذلیل کر چھڑے گا۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا عروہ کیویں لے کے آیا ہے؟ کہ حضرت عروہ فرماندے اللہ دے نبی کسی نال دھوکھا فراڈ کر کے نہیں آیا، تسی یہاں پاکیا میں سیاںا تاجر ہاں، میں 1 دینار دیاں 2 بکریاں خریدیاں سن، ایک ویچ آیا ہاں ایک لے آیا ہاں۔ تے آقا فرماندے نے عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں چنگیاں لگیاں، کیڑیاں کیڑیاں؟ فرمایا ایک تے تو تاجر سیاںا ہے،
بندہ بھی امانتدار ہے یعنی انہاں جڑا دینار کمایا سی نبی پاک دے پیسیاں نال او کول نہیں رکھیا وہ بھی نبی پاک نو دیتا ہے تے حضرت عروہ فرماندے نے اللہ دے نبی جے میری کوئی ادا چنگی لگی ہے تے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو نا صحابی جان دے ان صلاتک سکن لہم دعا لب گئی تے رنگ لگ جانے نے اللہ دے نبی دعا دے چھڈو تے آقا فرماندے نے اللہ سونیا میرا عروہ سیانا تاجر ہے اللہ میرا صحابی ایماندار تے امانتدار بندہ ہے اللہ عروہ دی مال اندر تجارت اندر برکت پا دے صحابہ بیان کر دینے نبی پاک دی دعا دا رزلٹ نکلیا میرے پیغمبر دی دعا دے بعد اسی ویکھیا حضرت عروہ رضی اللہ عنہ دے گھر دے سامنے 70 تو بھی زیادہ جنگی گھوڑے بجے ہوا کر دے سن 70 تو بھی زیادہ اس دور دی سب تو قیمتی سواری گھوڑا سی آج دی فارچونر دور دی قیمتی سواری اللہ اکبر 70 تو بھی زیادہ یعنی اس دور اندر نبی پاک دا صحابی کروڑاں پتی ہو گیا سی حضرت عروہ خود فرماندے نے نبی پاک دی دعا لب جان دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی تے اللہ مٹی نو بھی سونا بنا دیندا سی اتنی نبی پاک دی دعا برکت والی ہے اللہ اکبر اینی نبی پاک دی دعا برکت تے عظمت والی حضور دیاں دعاواں حاصل کرو ایک اور گل سنو نا سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے نبی جدو مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ آئے حضور مدینے تشریف لے کر کے آئے نا مدینے آڑیاں نبی پاک دا استقبال کیتا میرے پیغمبر نال محبتاں کیتیاں اللہ اکبر حضرات محترم حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے لوکاں نبی پاک نو بڑے بڑے تحفے دیتے تے میری ماں سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ کار آئیاں تے ویکھیا کوئی چیز میں بھی نبی پاک نو تحفے اندر دیواں میں 8-10 سال دا بچہ سی میری انگلی نو پکڑیا تے لے کے نبی پاک کول چلیاں گئیاں کہن لگیاں اللہ دے نبی لوکاں بڑے بڑے تحفے دیتے نے ایک تحفہ میں بھی لے کے آئیاں فرمایا ماں جی کیڑا تحفہ اللہ دے نبی میرا پتر ہی تحفے وچ رکھ لو ماں بڑی سیانی سی انہیں کیا پتر نو حضور دی محفل وچ بوانی اللہ رنگ لا چھڑے گا اپنی اولاد دی مجلس تے بھی غور کریا کرو نبی پاک نے فرمایا اچھی مجلس وچ بیٹھنا انجی ہے جویں خوشبو والی دکان تے بیٹھ جاؤ تے بری مجلس وچ بیٹھنا انجی جویں پٹھی والے کول اچھی مجلس وچ بیٹھ کے تسی کچھ نہ لو خوشبو والے کو کچھ نہ لو کم از کم جنی دیر بہو گے خوشبو لبے گی اچھی مجلس جو اچھیاں گلاں لبن گی تے بری مجلس پٹھی والی مان پٹھی تے بیٹھ جو کچھ نہ خریدو تواں اکھاں نو ضرور پینا چنگاریاں اڑ کے کپڑیاں تے ضرور پہن گیاں چرسیاں کول بویں گا تے چرس تے لگ ہی جائے گا نا پھر اپنی اولاد دی مجلس سے غور کریا کر میرا پتر کنہ کول بیندا ہے میری بیٹی کیسیاں عورتیں چ بیندی ہے او بھائیو کوئی بچہ ماں باپ دے پیٹ دے وچوں زانی شرابی جواری پیدا نہیں ہوندا بدماش پیدا نہیں ہوندا اونوں ماحول بنا دیندا ہے اونوں معاشرہ بنا دیندا ہے ماحول اچھا دیو بچیاں نو تربیت واسطے ضروری ہے انہوں نے مجلس اچھی دیتی جائے اگر زانیاں چ بیٹھا تے پکا زانی بنے گا بدماشیاں چ بیٹھا پکا بدماش بنے گا قاری بنانا ہے تے پھر قاریاں وچ بوایا کر حافظ بنانا ہے حافظاں وچ بٹھایا کر عالم بنانا ہے تے عالماں وچ بٹھایا کر ماں بڑی سیانی عورت ہے انہیں اپنے بیٹے نو نبی پاک دی مجلس سے بٹھا دیتا ہے اللہ دے نبی دی صحبت اختیار کرے گا میرا بیٹا نیکوکار بن جائے گا تے حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے یار مقدر دی گل ہے نصیباں دی گل ہے حضرت انس فرماندے نے میں 10 سال نبی پاک نال گزارے واہ جناب انس تہاڈی عظمت نو بھی سلام ہے ایتھے دنیا دے اندر لوگ نبی پاک دے دیدار دی ایک جھلک نو ترس دے پہنے
حضرت انس 10 سال سونے نبی دے نال نال گزارے آپ دی خدمت دے اندر گزارے خواہش تے ساڈے دلاں اندر بھی بڑی ہے تمنا تے ساڈے دلاں اندر بھی بڑی ہے کہ کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے رج رج مکھے تکاں کدی نہ میں کھولاں اکھاں رج رج مکھے تکاں کدی نہ میں کھولاں اکھاں کدی نہ میں کھولاں اکھاں مک جان ساواں پرے مکی نہ اے خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے مدنی جناب ہووے کوثر دا جام ہووے تے پیاسائے غلام ہووے کوثر دا جام ہووے پیاسائے غلام ہووے پیاسائے غلام ہووے پیاسائے غلام ہووے ایسا کی یہ کوثر سونا جگ دا امام ہووے ساکی یہ کوثر سونا جگ دا امام ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے گورے گورے ہاتھ ہووڑ تے عابد دے لب ہووڑ گورے گورے ہاتھ ہووڑ مدنی دے لب ہووڑ گورے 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 ہاتھ ہووڑ اینا مومنہ دے لب ہووڑ مومنہ دے لب ہووڑ بوکے اتے لب رکھاں خوشی بے حساب ہووے اکھیاں دے سامنے مدنی جناب ہووے مدنی جناب ہووے حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے میں 10 سال نبی پاک دی خدمت کی تھی ایک دن سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں آئیاں کہنے لگیاں اللہ دے نبی ہے میرا بیٹا انس تہاڈی خدمت بھی کردا ہے کہ نہیں کردا فرمایا بڑا اچھا بچہ ہے بڑی خدمت کردا ہے تے ماں ہی ہوندی ہے نا دیپال پوریا سکا بھرا بھی بھرا دی ترقی نہیں برداشت کردا ماں باپ کہندے نے اللہ ساڈے پتر نو عزتاں لب جاون ساڈے تو اگے نکل جائے جڑے حالات اسی ویکھے نے ساڈی اولاد تے انج دے دکھی حالات کدی نہ آون اللہ اکبر قدر کریا کرما پیاں دی ماں کہندی اللہ دے نبی میرے پتر نو کوئی برکت دی دعا ہی دے چھڈو نا سیدنا حضرت انس رضی اللہ تعالی فرماندے نبی پاک نے مینوں 4 دعاواں دتیاں اس موقع تے میرے پیغمبر نے فرمایا اللہ انس بن مالک دی عمر وچ برکت پا دے اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے اللہ انس بن مالک تے جنت نو واجب فرما دے اللہ اکبر دی پال پوریا میرے پیغمبر نے عمر دی برکت دی دعا دیتی ہے تے جاننے کی رزلٹ نکلیا حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے حضرت انس دے بارے صحابہ فرماندے نے کہ آپ نے 103 سال دی عمر پائی ہے دنیا دی اندر حضور دی دعا دی برکت ہے حضرت انس نبی پاک نے اولاد دی برکت دی دعا دی تھی پتہ ہے کتنی برکت پئی ہے حضرت انس دی زندگی دی اندر آپ دے بیٹے بیٹیاں تے دوتیاں پوتیاں دی تعداد 100 نال وی زیادہ ہو گئی سی 100 نال وی زیادہ ہو گئی سی میرے پیغمبر نے مال وچ برکت دی دعا دی تھی حضرت انس بن مالک فرماندے نے لوگو میرا ایک باغ کھجوراں والا لوکاں دے بھی بڑے بڑے باغ نے لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے کیوں
इन्ना सलातका सकनुल लहुम। मेरे नबी दी दुआ है ही एडी बरकत वाली जिन्हों लभ गई अल्लाह ने रंग ला छड़े। ओए मुस्तफा दी दुआ दा असर वेखिया, मुस्तफा दी दुआ दा असर वेखिया। हुण तवज्जो करिया जी आसे पासे जेड़ा बंदा अजे तक नहीं बोलिया ओदे हुण बोलन दा टाइम आया, मुहब्बत दे नाल सुनिया जे। मुस्तफा दी दुआ दा असर वेखिया, मुस्तफा दी दुआ दा असर वेखिया, मुस्तफा दी दुआ दा असर वेखिया। सर झुका के खलोता उमर वेखिया, सर झुका के खलोता उमर वेखिया। मुस्तफा दी दुआ दा असर वेखिया। ओदी उंगली दा मिलिया इशारा जदों टोटे हो जांदा सबने कमर वेखिया, टोटे हो जांदा सबने कमर वेखिया। मुस्तफा दी दुआ दा असर वेखिया। मेरे पैगंबर दी दुआ एडी कीमती है। हुण जिन्ने मैं तुहानू वाकयात सुनाए ने इन्हां दे बाद मेरे दिल अंदर भी असर जागदी है ते तुहाडे दिल अंदर भी असरत जागदी है। काश इंज दियां बरकत वालियां दुआवां साडे हिस्से भी आ जाण, अल्लाह सानू भी बरकतां नाल नवाज देवे। हुण सुनो मैं 3-4 हदीसां तुहाडे सामने रखा, अगर तुसी अमल करन लग जाओगे इन्हां ते इंशाअल्लाह हुजूर दी दुआ रहमत दे हकदार बन जाओगे। अल्लाह तुहानू भी बरकतां अज़मतां नाल नवाज देणगे। करना की ये पहला काम सुनो, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह सोहणिया जेड़ा बंदा असर दी नमाज पढ़े, असर दी नमाज फरमाया असर दी जेड़ी दरमियानी नमाज है ज़ोहर तो बाद ते मगरिब तो पहले वाली, फरमाया असर दी नमाज फजर तो पहले जेड़ा बंदा 4 रकात नफली नमाज पढ़दा है, 4 नफल अदा करदा अल्लाह दी रज़ा वास्ते। आका फरमांदे ने रहीम अल्लाह, रहीम अल्लाह। मेरे पैगंबर फरमाते ने अल्लाह इस बंदे नू रहमतां नाल नवाज दे, बरकतां नाल नवाज दे। दिपालपुरिया चाहना अल्लाह ताला मैनू अपना मकाम देवे ते फिर 4 नफल पढ़िया कर। चाहना अल्लाह मैनू अपनी दुकान देवे फिर 4 नफल पढ़िया कर। चाहना अल्लाह रब्बुल आलमीन मैनू जनाब नेक बीवी अता कर देवे, 4 नफल पढ़िया कर। चाहना अल्लाह नेक औलाद देवे फिर 4 नफल पढ़िया कर। अच्छी सवारी चाहिए, अच्छा कारोबार चाहिए, 4 नफल पढ़िया कर। दूसरी हदीस मुबारक ते गौर करे जे, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अल्लाह सोहणिया जेड़ा बंदा लैन देन दे मामलात विच लोकां नाल आसानी नाल पेश आंदा है, आसानियां पैदा करदा है लोकां दे वास्ते, इनू भी बरकतां नाल नवाज दे, इनू भी रहमतां नाल नवाज दे। लिहाजा आसानियां करया कर, लोकां नू जलील ना करया कर, लोकां नू परेशान ना करया कर, लोकां नाल धोखा ते फराड ना करया कर। लैन देन च आसानियां करया कर। लैन देन मज्जां गावां दा होवे, लैन देन पलाटां दुकानां दा होवे, लैन देन ज़मीनां मकानां दा होवे, लैन देन सौदा सलफ दा होवे, लैन देन मुंजी गंदम दा होवे, लैन देन हज़रात मोहतरम बेटियां बेटियां दे रिश्तियां दा होवे। लोकां नू जलील ना करया कर, प्यार करया कर, आसानियां पैदा कर। नहीं साडे बंदे नहीं, साडा मुंडा ना इंजीनियर है ते तुसी प्लाट किन्ने एक मरले दा फिर सानू देना है, रिश्ता भी तो देना ही है ते प्लाट किन्ने मरले दा देना। साडा मुंडा असी ब्रिगेडियर लवाना ते तुसी गड्डी केड़ी दिओगे ते ये ब्रिगेडियर साहब घट्टे दे ब्रिगेडियर ने भी इन्हां गड्डी उन्हां कोलों लैनी है। अजीब नहीं, साडा मुंडा पढ़िया लिखिया प्रोफैसर है जी, फिर तुसी 2 तोले दी सोने दी अंगूठी ते फिर जरूर पाओगे ना। जा मंगते हो, अब भैड़े हो, एडे गंदे हो। अच्छा ईमानदारी नाल दसो, इत्थे बाहर तुसी मस्जिद तो बाहर चौक ही खड़े हो तो बंदा तुहानू कहे भी हाजी साहब 10 रुपये दे जी, ते उहनू की कहिंदे हो? मंगता नहीं कहिंदे। ते जेड़ा सोहरियां कोल सोने दी अंगूठी मंग रहे मंगता नहीं, ये वड्डा मंगता है। ये जे असल जैनवन और स्पैशलिस्ट मंगता
میں تہاڈا ویر ہاں، میں تینوں نصیحت کراں گا، منگتیاں نو رشتہ نہیں دینا۔ اللہ مسبب الاسباب ہے، اللہ اچھا رشتہ دے گا۔ منگتیاں تو بچو بھائی، یہ خاندانی منگتے ہوندے جے، یہ ساری زندگی منگن گے۔ دوجے ایک دن تاڑی بیٹی نو پریشان کرن گے، فلاں لیا، منگتیاں تو جان چھڑاؤ، منگتیاں نو رشتیاں نہ دیو۔ اور جڑے بندے نے اپنے جگر دا ٹکڑا ہی تیرے نال ٹور چھڑیا، انہیں بچا کی لیا ظالمہ۔ ڈیمانڈاں کر دیو، فلاں کمپنی دا موٹر سائیکل ملے گا تے برات آئے گی، فلاں کمپنی دا فریزر ملے گا تے برات آئے گی۔ لوکاں نو ذلیل نہ کرو، تواڈیاں ڈیمانڈاں نے کنے غریباں دیاں بیٹیاں گھراں وچ بڈھیاں کر دتیاں، کنے بزرگاں نے خودکشی کر لئی، 4 تیاں نے میں کنو پلاٹ لے کے دیاں۔ تے تیاں والے بھی ہاتھ تھوڑا رکھو، آپاں بھی اوتھے ویانی جڑا سرکاری ملازم ہوئے، 2 لاکھ تنخواہ ہونی چاہیے دی، گڈی کوٹھی چنگی ہونی چاہیے دی، تے نماز روزہ آئیں دی خیر ہے۔ اسی کڑے مسلمان ہیں۔ سیال کوٹ دا ایک بندہ، انہیں اپنی عالمہ فاضلہ بیٹی، اس چکرج بھی گڈی چنگی ہے، کوٹھی چنگی ہے، سرکاری ملازم، تنخواہ بڑی، اور گالی کو نہیں پوچھی، مرضائی نال تھی ویاہ کڈی، اپنی بیٹی نو جہنم دا ایندھن بنا چھڑی گئی۔ کدی یہ بھی پوچھیا کر، یہ بھی سوچیا کر، یہ نماز بھی پڑھدا ہے کہ نہیں، یہ روزہ بھی رکھدا ہے کہ نہیں، یہ نبی پاک دی سنت نال پیار بھی کردا ہے، یہ دا عقیدہ بھی ٹھیک ہے کہ نہیں۔ بس دولت تے کرسی چلے پانا انج دیاں دولتاں نو جو دا عقیدہ ہی ٹھیک نہیں۔ فیصلہ آباد ایک اللہ دے ولی بزرگ آدمی، کروڑاں پتی، میں نو ایک دن کہنے لگے مولانا بیٹی جوان ہوگی ہے، کوئی اچھا رشتہ لبو۔ تو میں کہا امیر بندہ، میں کہاں اس رولے نو پینا، میں اچھا اللہ خیر کرے گا۔ جمعہ اگلا آیا تو میں نے فون کیتا، کتھے ہو؟ میں جی مسجد، جمعہ پڑھا کے تے بیٹھے ہیں کھانا کہتے کھانا ساڑھے کو کھانا، بیٹی دا نکاح ہے۔ میں لے ہفتے بعد آج ہی نکاح بھی رکھی بیٹھا، تو گیا میں تے جڑا دلہا بن کے بیٹھا ہے نا استاد جی، ایک عالم دین دی گڈی دا ڈرائیور۔ میں کہا حاجی صاحب کروڑاں پتی بندے ہو، اندہ پتہ بھی جی، یہ تو غریب جا بندہ، 2 مرلے دا مکان، کہندا میں انہاں گلاں نو کی کرنا ہے، اللہ نے اتنا کچھ دیتا ہے، میں اپنی دھی نو تحفہ دیاں گا، میں اپنی دھی نو مکان تحفے دے دیاں گا، یہ کیڑی گل ہے؟ تے میں کہا کوئی پوچھیا دسیا بھی جے؟ ہن گل سنو، اسی تو پوچھنے ہیں نا بھی تعلیم کنی ہے، تنخواہ کنی ہے، زمین کنی ہے، برادری کیڑی ہے؟ حاجی انہوں ایک گل پوچھی بڑی عجیب، آندے میں انہوں بلا کے جویں تانوں کیا سی نا اس سال میں دین میں کیا سی، انہیں کہا حاجی صاحب منڈا میرے نال بڑا نیک ہے، کہنے میں بلا لیا، میں انہوں پوچھیا پتر میں ایک کوئی سوال کرنا ہے، اے 10 صبح فجر دی نماز کنے منٹاں تے ہوئی؟ انہیں کہا جی حاجی صاحب میں 4:30 بجے پڑھی ہے، تے تاڑی مسجد دے ٹائم دا میں نہیں پتا۔ انہیں کہا چل پھر جمعے والے دن آ جائیں، میں تینوں نکاح دے دیاں گا۔ انج بھی شادیاں ہو جاندیاں جی، انج بھی نکاح ہوندے نے۔ میرے مسلمان بھائیو، آسانیاں پیدا کرو، بیٹیاں والے ہو پھر بھی آسانیاں کرو، بیٹیاں والے ہو پھر بھی آسانیاں کرو، حضور دی دعائے رحمت لب جائے گی۔ اللہ دے نبی دیاں دعاواں لینا چاہتے ہو تے آسانیاں کرو لوکاں نال۔ تو اللہ دی مخلوق واسطے آسانیاں کر، اللہ تیرے واسطے آسانیاں کر چھڑے گا۔ تیسری حدیث مبارکہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میاں بیوی رات نو آرام کر رہے نے گھر اندر، اللہ اکبر، بیوی اٹھی، نماز تہجد دا ٹائم ہو گیا ہے، انہوں چاہیدہ ہے خود بھی اٹھے تے خامد نو بھی اٹھائے، اٹھدا نہیں کہ ان دے جناب چہرے تے پانی دے چھٹے مارے، انہوں اٹھا لے۔ اے حدیث ہے نبی پاک دی، بتا ان سویرے کو پین وچاری چھٹے ماری کھڑوتی ہوئے تو تسی گاڑ پہ کھڑوتے ہو، اے نبی پاک دی حدیث ہے۔ تے باجی تساں بھی چھٹے مارنے نے کتے جاگی نہ روڑی، میرے تے پرچہ ہویا ہوئے سویرے، ہاں جی چھٹے مارنے نے، چھٹے مار کے اپنے خامن نو بھی اٹھا لیا، دونوں میاں بیوی اٹھے تے نماز تہجد پڑھن لگ گئے۔ آقا فرماندے نے، اللہ اس جوڑے نو بھی رحمتاں نال نواز دے، اس جوڑے نو بھی برکتاں نال نواز دے۔ نہیں میری بہنا، چاہنی ہے تیرا خامد تیرے نال اچھا سلوک کرے تے پھر نماز تہجد آپ بھی پڑھیا کر، خامد نو بھی پڑھایا کر۔ چاہنی ہے گھر دا ماحول اچھا بن جائے، پھر آپ بھی تہجد پڑھ تے گھر والے نو بھی پڑھا۔ چاہنی اولاد فرما بردار بن جائے، آپ بھی تہجد پڑھیا کر، گھر والے نو بھی پڑھایا کر، حضور دی دعا لبے گی۔ آخری بات تے میرا سلام ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ سونیا اس بندے دا چہرہ تر و تازہ رہے،
ਉਹ ਬੰਦਾ ਆਬਾਦੋ ਸ਼ਾਦ ਖੁਸ਼ਹਾਲ ਹੈ। ਕਿਹੜਾ ਬੰਦਾ? ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਹਦੀਸ ਨੂੰ ਸੁਣਦਾ ਏ, ਜਿਵੇਂ ਸੁਣਦਾ ਏ ਉਂਝ ਹੀ ਯਾਦ करके ਅੱਗੇ ਵੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸੁਣਾ ਦਿੰਦਾ ਏ। ਓਏ ਨੌਜਵਾਨੋ, गाने सुन के अगे शेयर करने वाले हो, फिल्मां दी वीडियो वेख के अगे शेयर करने वाले हो, गंदे लिटरेचर अगे फैलाने वाले हो, हुजूर दी हदीस सुन के अगे सुनाया करो। ऐ जेड़े माशाअल्लाह चेहरियां ते 12 वजे होंदे ने, ये बिल्कुल ठीक हो जाणगे। चेहरियां ते रौनकां आ जाणगियां, बरकतां आ जाणगियां। ऐ तुसीं वेख लो स्टेज ते बैठे उलमा, तुहानूं चेहरियां ते रौनकां नज़र आणगी। ये जगीरदारां दी औलाद नहीं है, हुजूर दी दुआ दा समर है। दुआवां लो, नबी पाक दियां हदीसां सुनाया करो। किनियां हदीसां बयान होईयां ने अज दी मजलिस अंदर, एक याद करके लै जा, सुना महल्लेदारां नूं, रिश्तेदारां नूं, बहन भाइयां नूं, चेहरे ते रौनक आ जाएगी। ऐ जिहड़ा तुसीं कहिंदे हो ना, ओए मदनी दी गड्डी चेक कर, इन्हां दियां टोपियां वास्कटां वेखो मैचिंगां च, तो तुसीं भी हदीसां सुनाया करो। तुहानूं किसी ने मना कीता है? जदों फेसबुक खोलनी ते गंदी वीडियो लभ के अपलोड करनी, गंदा लिटरेचर लभ, तो फिर रौनकां नहीं आनियां, अल्लाह माफ करे, फिर लानतां आनियां ने। तो फिर नाल दियां नूं कह रहा होंदा है भी अज जिहड़ी मैं वीडियो लाई ना, उन्होंने 10 लाख व्यू पे आई, तो मेरी भी सुन लै, 10 लाख गुनाह भी खाते पे आई, इनू भी याद रखी। और फिर नौजवान भाइयों, एक गुनाह भी इंज दा है कि मरण तो बाद भी इहदा सिलसिला खत्म नहीं होना, कबर च भी पीछे पहुंचेगा। तुसी ते उंगल चला दी है, गंदी वीडियो शेयर करती, जिन्ने लोग क़यामत तक वेखणगे बराबर दे तुसी गुनाह खाते अंदर शामिल हो। अगे किन्नियां कि नेकियां ने साडे को, नवां गुनाहां दा सिलसिला शुरू कर लिया जे। नहीं नहीं नहीं, हदीसां फैलाया कर, रौनकां आणगियां, बरकतां लभ जाणगियां। ऐ उलमा ते जिन्ने रब दे फजल ने, जिन्ने रब दे करम ने, ये दीन दी वजह करके, नबी सुल्तान दियां दुआवां दी वजह करके ने। मैं कई बारी दोस्तां नूं गल सुनाई है गुफ्तगू दे अंदर। मैं एक दफ़ा बयान करन गया इधर रहीम यार खान दे इलाके, ते मैनू उत्थे मैं बयान किया अदलो इंसाफ, तो वो कोई 1.5-2 घंटिया की तकरीर। हुण अदल उस्ताद जी यही भी मैं दसिया भी भाई सारियां नाल इक्को जिहा सलूक करिया करो, कोई अमीर गरीब नहीं। तो ये ते सारी तकरीर सी। तकरीर करके जो खाना खान गए ना, तो तुहानूं पता है अल्लाह बाबियां नूं सलामत रखे, इन्हां नाल मस्जिद दीयां रौनकां ने। कई बाबे मौलवी दे भी बड़े दुआले होते। वो बाबा एक मेरे पीछे पीछे, उन्हें कहा मौलवी तो अज अखीर कर गया अदल अदल। तो तुहानूं पता भी जलसियां ते आवाम वास्ते होंदे ने चौल, मौलवी वास्ते थोड़ा माल चंगा होंदा। तो वो मैं खाना खान गया, उत्थे बकरा सी, मछली सी। मैं पहला उस्ताद जी लुकमा तोड़िया, बाबा आंदा मौलवी जी ये अदल हो रहा। मैं जी की मतलब? आंदा साडा उत्थे 2 घंटे सिर खा गया तू, भी सारियां नाल इक्को जिहा सलूक। हुण असीं चौल ते तू बकरा, ऐ काहदा अदल? ते मैं क्या बाबा जी गल ये भी सानू नबी पाक दी दुआ लगी हुई है। सोने नबी ने फरमाया अल्लाह सोने आंदा चेहरा तरोताजा रहे, आबादो शाद रहे, खुशहाल रहे, चंगा खावे ते सोना पावे। कौन? जेड़ा नबी पाक दियां हदीसां सुनाए। लिहाजा सुनाया कर, रौनकां आणगियां, जिंदगी खुशहाल हो जाएगी, बरकतां जाणगियां। इन्ना सलातक सकनुल लहुम, मेरे नबी दी दुआ लभनी है जदों तू हुजूर दे बोल लोकां नूं सुनाने ने। ओए मेरे मदनी दे मिठे मिठे बोल, मेरे मदनी दे मिठे मिठे बोल, देंदे कन्ना विच रस नूं घोल। मेरे मदनी दे मिठे मिठे बोल, आका जदों बोले कुरान बन जांदा है। माशाअल्लाह माशाअल्लाह, नवें किधरों ले आए अज तक हैं, ये बैंक चो कटा के ले आया भाई। अल्लाह तुहाडा प्यार कबूल करे। ते ये तुसीं जांदी वारी भी मेरी जेब विच पा देंदे ते मैं कबूल कर ही लेने सन। चलो ये भी मुहब्बत दा अंदाज है भाई दा, कोई गल नहीं। मेरे मदनी दे मिठे मिठे बोल, मेरे मदनी दे मिठे मिठे बोल, देंदे कन्ना विच रस नूं घोल। आका जदों बोले कुरान बन जांदा है, जगली दलील बुरहान बन जांदा है।
जगली दलील बुरहान बन जांदा है। जाके रब दे कुरान नू तू खोल मेरे मदनी दे मिठे मिठे बोल। पूरी तकरीर दा निचोड़ समझ ले, इस जुमले नू खुलासा समझ ले। आका जी दे कदम ते चलना जरूरी है, मन या न मन साडी एहो मजबूरी है। मन या न मन मेरी एहो मजबूरी है, एहो मजबूरी है। भाई मैनू उम्मती दे दर ते न रोल, सानू उम्मती दे दर ते न रोल मेरे मदनी दे मिठे मिठे बोल। फरमाया खुज़ मिन अम्वालिहिम सदक़तन तुतहिरुहुम व तुज़क्कीहिम बिहा व सल्लि अलैहिम इन्न सलातक सकनुल लहुम वल्लाहु समीउन अलीम। तर्जमा सुन लो। अल्लाह फरमाते ने सोनिया ये लोग माल देन तुहानू ज़कात उशर सदका वो कबूल कर लो तो फिर इन्हों दुआवां दो। की पता लगा जेड़ा अल्लाह के रस्ते च माल देंदा ना हुजूर दी दुआ उन्होंने लभनी। क्यों सा जी इंजी ना उन्होंने लभनी है। तो जेड़ा ज़कात नहीं देंदा ते उशर ते भी बेईमान हो जाता है, उन्होंने हुजूर दी कोई दुआ नहीं लभनी। ये कुरान दा उसूल है, पहले अल्लाह के रस्ते खर्च करना है तो फिर दुआवां लभनियां। लिहाजा अपना ज़कात दिया करो, उशर दिया करो, सदका करया करो। अल्लाह के रस्ते च जिन्ना खर्च करोगे अल्लाह तुहानू उन्ना होर दुगना लौटा देंगे। अल्लाह को दुआ है जो सुनिया सुनाया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। एक तालिब इल्मां दी फरमाइश है, तालिब इल्मां दी मैं मोड़दा नहीं होंदा, सुना दें। सरदारियां गमखारियां, सरदारियां गमखारियां दिलदारियां ते यारियां मुहम्मद उत्ते खत्म हो गईयां। सरदारियां चन तोड़ के पखावे किड़ा, सिदरा ते हुण जावे किड़ा, सिदरा ते हुण जावे किड़ा। ए अज़मतां सुन सारियां, ए अज़मतां सुन सारियां मुहम्मद उत्ते खत्म हो गईयां। सरदारियां रुतबा किसे भी पौना ही नहीं, नबी गौर दुनिया ते आना ही नहीं, नबी गौर दुनिया ते आना ही नहीं। क्यों? नबूवत दियां कुलवारियां, नबूवत दियां कुलवारियां आका उत्ते खत्म हो गईयां। सरदारियां तुसी ते नहीं बोलते पे चज नाल, मगर जुमला सुन के गौर करना। महशर दे बचावे किड़ा, अल्लाह सोने नू मनावे किड़ा, अल्लाह सोने नू मनावे किड़ा। हुबदारियां जिम्मेदारियां, हुबदारियां वफादारियां अरबी उत्ते खत्म हो गईयां। सरदारियां गमखारियां दिलदारियां ते यारियां मुहम्मद उत्ते खत्म हो गईयां। सरदारियां फकीरान आए सदा कर चले, सदा खुश रहो हम मुसाफिर हैं दुआ कर चले।